سانوں کی آ؟ آہو وی سانوں کی آ، کیوں تے تیری ویڈیو آ، توں آنی آ۔ چل لا فیر مائیک لا یار، رانی۔ اوتھے رکھ دے۔ ہاں جی، السلام علیکم، کی حال چال سارے بھراواں دا؟ ٹھیک ٹھاک او؟ ایس ٹائم میں کھلوتا انجم سروئے دے ڈیرے تے۔ اسیں کل دے ایتھے آئے آں، رات ایتھے رہے آں۔ تے رانا وقار اسلم وکی صاحب آ رہے آں جی تہاڈے ول ای۔ بلا لاں گے تینوں اسیں۔ تے کھا رہیا؟ کھا لا، کھا لا۔ بولیا کیویں جاوے؟ آہ، راتیں ستے آں تے ہن اٹھے آں، سوں کے ای اٹھی دا نا۔ تے ناشتہ پانی کیتا تے ہن چاہ پیندے پئے تے سرویا اودھر بیٹھا، ویہنے آں تے ایدھر نال کوٹھے کاٹھے شروع کیتے اسیں، بلڈنگ چھت رہیا۔ آیا چوہدری اگے تریا۔ رانا صاحب آئیو۔ آجو۔ پچھنے آں جا کے سروئے نوں وی کی بنا رہیا نواں۔ بنا رہیا ایتھے۔ ایتھے نئیں، پہلاں تیرے کول آؤنا سی ایتھے۔ کی کھا وی گیا میں۔ سپیکر لگا؟ سپیکر نئیں، سپیکر توں بغیر۔ کی گل، ڈھلا نئیں، ٹھیک اے۔ ڈھلا یا کی گل؟ اوہ تاپ چڑھیا۔ کنا کو؟ بہت زیادہ تاپ چڑھیا۔ اچھا۔ آنڈا لے۔ نئیں، میں اگے کھادا آنڈا، اوتھے ناشتہ کیتا۔ آ جاؤ جی۔ اچھا، اک تاں تاپ ہوندا وا وی ٹیمپریچر اپ ہو گیا۔ ٹیمپریچر اپ ہو گیا۔ اک ویسے کہندے وی مینوں فلاں شے دا تاپ چڑھیا وا۔ کیہڑی شے دا؟ تینوں زیبی دے آن دا تاپ تاں نئیں چڑھیا؟ میں 2 دن توں بیمار ہاں۔ اچھا۔ ہاں جی۔ پہلاں دا بیمار آ؟ ہاں جی۔ اچھا۔ 2 دن ہو گئے، اسیں یوٹیوب تے ویڈیو وی نئیں بنائی۔ اچھا۔ تے بیماری دی وجہ توں؟ میں سنگ بہہ گیا۔ ایتھوں سنگ پھڑیا گیا۔ اچھا۔ تے بہتا زور نئیں لگدا، بولیا نئیں جاندا۔ بولیا نئیں جاندا۔ اچھا، آہ تاں ڈنگراں دا حصہ بنا رہے آ؟ ہاں جی، ڈنگراں دا۔ تے آہ جیہڑا کمرہ وا، ایہہ کس لئی؟ ایڈا وڈا سارا کمرہ۔ ایہہ جی طبلے ڈھولکیاں دا۔ طبلیاں واسطے آہ بنا رہیا جی کہ اوہ پرلا بنایا؟ نئیں، ایہہ دل پشوری واسطے۔ اچھا، اوہ پرلا جیہڑا جی اپنا رکھ وی کھڑا اے۔ ہاں جی۔ تے طبلے ڈھولکیاں واسطے؟ ہاں، دکھاؤ اندروں۔ ایہہ تسیں گایا وی کرنا سرویا صاحب؟ نئیں، اونج دل پشوری واسطے۔ دل پشوری واسطے۔ چلو جی۔ اک سرویا صاحب، اٹ مشینی لاؤندے پئے جے، اٹ لبھی نئیں ایتھوں؟ ساڈے وی نئیں لبھن ڈئی یار۔ کی ریٹ کی چلدا پیا ایتھے؟ اٹاں کچھ اگلیاں سیگیاں۔ تے ایہہ تھوڑیاں جیہیاں لیاؤنیاں پئیاں۔ اچھا۔ باقی ساریاں۔ ریٹ کی تہاڈے علاقے چ اٹ دا؟ جیہڑی بھٹھے دی اے، ہاں، اوہ 18,000 تے چلی۔ سیم، ساڈے وی 18,000 دی۔ جیہڑی آہ چٹی اے، ہاں، ایہہ 12، 13 ہزار۔ ایہہ مشینی اے نا، ایہہ مشینی اٹ۔ ایہدی پہنچ 14.5 چ آ، 14۔ ایہہ صحیح اے فیر اوہ یار، ساڈے تے ایہہ وی 17 نوں اے، پر چیچہ وطنی تے بورے اٹ سرویا صاحب بھٹھے دی اٹ 11,000 نوں اے۔ ہاں۔ اوہ اوتھے، ایتھے پہنچ جیہڑی اے نا، پہنچ 14 چ آ، ویسے 11,500۔ تے اوہ نئیں سی ٹھیک، پر تہانوں مشینی لبھ گئی اوتھوں۔ آہو۔ ایہہ وی ٹھیک اے نا؟ ہاں۔ چلو صحیح۔ تے ہن آہ گانہہ ایتھے ایہدا کی کرنا؟ آہ جیہڑی تھاں اے جتھے ٹائلاں پئیاں، توں آپ بیٹھا منجا ڈاہ کے۔ ایہہ ٹریکٹراں واسطے جگہ۔ ایہہ ٹریکٹراں واسطے۔ تے آہ جیہڑا بنایا طبلیاں طبلیاں واسطے، ڈھولکی شولکی۔ ہاں۔ ایہہ شوق کدھروں پے گیا؟ ایہہ گرو جی نے۔ آہ گرو جی نے پایا۔ ہاں صاحب، واقعی؟ دیکھو جی، ایہہ میرے ویسے دوست جیہڑے آ نا، NCA چ میوزک پڑھاؤندے آ۔ میری لاہور جیہڑی 6-7 سال دی ساریاں توں قریبی دوستی اے نا، ڈاکٹر ظفر اقبال ہیگے آ، NCA چ میوزک پڑھاؤندے آ۔ مہندی حسن دے شاگرد غلام عباس تے غلام عباس دے شاگرد اوہ آ۔ اچھا۔ تے میوزک دی سانوں کوئی تھوڑی بہتی جیہڑی سُدھ بُدھ آ نا، اوہ ڈاکٹر ظفر اقبال توں آ۔ تے ایہہ انجم جیہڑا آپ شوقین ہے آ میوزک دا۔ اچھا۔ کافی ایتھے قوالاں دی، دوسری چیز۔ ایہہ تاں فیر رانا صاحب، جدوں اسیں آیا کراں گے تے چھت نال ڈھولکیاں ٹنگیاں ہویا کرن گیاں۔ جٹاں دے تاں کوئی ہتھیار ٹنگیا ہوندا، بندوق، کوئی دنالی، کوئی رفل 44۔ تسیں جٹ صاحب نے ڈھولکیاں ٹنگنیاں نیں۔ اسلحہ بہت آ، اسلحے دا وکھرا کوٹھا۔ اچھا، توڑی جی نئیں دبیا؟ نئیں۔ ہاں۔ اوہ اسیں رکھیا اے، اوہ ہن اگلے مہینے چ شروع چ لوڑ پینی۔ تے سرویا صاحب، گھوڑی کتھے؟ گھوڑی نئیں دسدی پئی یار، واہوا ڈنگا بعد میں آیا، گھوڑی کدھر گئی؟ گھوڑی میں دے دتی سی، گھوڑی بنی نئیں۔ بنی نئیں، دے دتی۔ ہاں، گھوڑی ہن ہور دیکھ رہے آں۔ اچھا۔ دعا کریں وی بن جے۔ چلو، اللہ خیر کرے گا، صحیح اے۔ آہ کمرہ گھوڑی واسطے بنایا سی نا؟ آہ سامنے۔ ہاں، گھوڑی دی تھاں اوتھے موہرے بناؤں گا۔ اوہ اوتھے پرلے پاسے۔ آہ موہرے ایتھے کھلی۔ آہ وڈا سارا کمرہ تاں دکھاؤ، دیکھو جی۔ آہ کمرہ ویکھیے۔ اک منٹ۔ ایہہ پرانے دور دی بیٹھکاں جیہڑیاں ہوندیاں سی نا کھلیاں۔ کھلی گھٹ تے لمی زیادہ اے۔ ہاں، آہو۔ 72 سیٹی آ۔ 72 سیٹی اے نا؟ اٹھ کاناں دی جیہڑی اے نا۔ ہاں۔ اک کنے خانے جی؟ اک، دو، تن، چار، پنج، چھ، ست تے اٹھ۔ اچھا، فیر اٹھوں ناں 72۔ فیر اک آہ جیہڑا نا، آہ بہت ودھ آ۔ ایہہ ٹٹے پیسے دیا کر۔ ٹٹے پیسے دیا کر۔ رانا صاحب دی ڈیوٹی۔ اچھا۔ اودھروں ویلاں پھڑو۔ اودھروں ویلاں پھڑیا کرنیاں، ایدھروں ٹٹے پیسے تیار کرنے۔ او جیویں کھلوتا نا بھائی۔ انج ای کھلوتا رہنا۔ اوہ ایہدا کم اے۔ ایتھے دو کنالاں چ نا پھل لگے ہونے چاہیدے۔ اوہ ہو ہو ہو۔ ایتھے؟ اچھا۔ تاکہ اودھروں ویو سوہنا آوے۔ ہاں۔ اچھا۔ تے بس سرھوں لا لو نا۔ ایتھے ڈھولکیاں طبلے ٹنگے ہون گے چار چفیرے والے۔ مطلب ٹنگے کیوں ہون گے؟ ایتھے پئے۔ یار، اوہ ٹنگنے وی تے رکھ، نمائش نہیں کرنی تھوڑی، نال وجاؤنے گاؤنے وی نیں۔ نہیں، اوہ ٹنگے ہوئے کیوں وجاواں گے؟ اچھا۔ اوہ تے ہیٹھاں رکھ کے اور آپ دشمندار آ، آپ دشمندار آ۔ کرن گے۔ آپ دشمندار بندہ یار، توں سمجھدا نہیں۔ نہیں، چلو صحیح اے۔ شوق تسی پورے کر رہے جی اپنے۔ دل پشوری ہونی چاہیدی اے۔ نرا پیسہ پیسہ وی نہیں ہونا چاہیدا۔ دل پشوری وی ہونی چاہیدی۔ چلو جی، ٹھیک۔ ہاں جی۔ بے شک۔ ساڈے ایتھے اک بندہ سی۔ لاگے کر لے فیر۔ اوہنے رانا صاحب دی طبیعت دا سی۔ اچھا۔ اوہ کھاڑا دیکھن گیا تے اوہنے کھاڑا مل لے لیا۔ اوہ، اچھا۔ ہاں جی۔ سال پورا کھاڑا ای لایا اوہنے، چلایا۔ کھاڑا ای چلائی۔ ایہہ دل پشوری ہوندی کیا جیہڑی شے دل راضی رکھے۔ اک کھاڑا تے اک راتی تسی گل سناؤندے پئے سی وی تہاڈا کتا 40 سال بعد آ گیا سی انڈیا چوں پاکستان۔ اوہ کی؟ اوہ منڈے دوئے نے سنائی۔ نہیں، تسی سنائی۔ اوہ نہیں، ایہنے سنائی، ایہنے سنائی۔ کتا کہ جی ساڈا کتا۔ اوہدے سکھے ہوئے سی۔ ہاں، کتا جی ساڈا، اسی اوتھوں آئے آں تے ساڈا کتا سی تے اوہدی نسل دے وچوں گانہہ کتا آیا تے 40 سال بعد سانوں سنگھدا ہویا ایتھے پہنچ گیا سی۔ سرویا صاحب، جیویں ہن کھاڑا دوایا نا بندے نوں، ایویں کتا وی دوایا سی۔ اچھا، ایہدے بٹن دب۔ بٹن دب۔ بٹن دب۔ ہیں؟ آہ سرویا صاحب، اتے تھلے تاں ڈنگر ہو گیا، ایتھے مجھیں مجھیں۔ آہ جیہڑی پوڑی پوڑی چڑھی، ایہدے اتے کی ہونا؟ ایہدے اتے بکریاں رکھنیاں۔ اچھا۔ ہاں جی۔ Goat farm? ایہہ گوٹ فارم نہیں، بکریاں رکھن۔ گوٹ فارم، بکریاں the form ای۔ ہاں جی۔ اوہ بکریاں تسی مطلب اوہناں دی بریڈ کراؤنی اے، گوشت ویچیا کرنا؟ نہیں بھائی، بکریاں ہون وچ کوئی 20 بکریاں، کوئی 20 بکرے۔ اچھا۔ ایداں۔ ایہہ ٹھیک اے۔ اک وچھا لیاندا سی اوہ بھاج والا۔ ہاں، اوہ کھلوتا۔ اوہ کتھے؟ اگلے دن بھجایا جی اوہ۔ اچھا۔ بڑا سوہنا بھجیا۔ اچھا۔ اوہ تاں زیادہ شوق بھاج والا جہلم والے پاسے نہیں اے؟ تہاڈے ڈسٹرکٹ چ وی ایدھر وی اے؟ ایدھر بہت۔ ایدھر زیادہ؟ ساڈے ریڑھے دے وچ بھجاندے، جہلم چ کاہدے بھجاندے؟ اوہدے تے جہلم دے وچ اوویں بھجاؤندے نیں۔ سہاگا پا کے نا۔ پھٹی۔ تے ساڈے ایہہ رانا نہیں آیا اتے۔ اچھا، ایہہ ایدھر بکریاں دی کھرلی، اوہ کنڈے لگے نیں۔ نہیں، ایہہ سیالے نوں نا اندر وڑن نوں، ایہہ برانڈا۔ ایہہ برانڈا بناؤنا تے آہ بکریاں دا ویہڑا۔ ہاں، ایتھے پھرن ترن، دھپ سیکن، جو مرضی۔ تے آہ وی رکھ ہو جائے گا۔ ٹاہلی؟ ٹاہلی یار، ٹاہلیاں نوں جیہڑا۔ ٹاہلیاں نوں بڑی بیماری، ساڈے ول وی سکیاں پئیاں نیں۔ سنیا کوئی ایہدا پکا نکلیا حل، دیکھو لگ جو پتہ۔ ساڈا جیہڑا اسی آہ ورتوں کردے آں کھاداں سپریواں دی، ہاں۔ فلڈ کردے آں پانی دے وچ زہراں، اوہ وی جا کے لگدی اے۔ مینوں لگدا کہ سینسیٹو پودا تے اوہنوں چھیتی اثر کر گیا۔ جڑ دا کینسر کہندے نیں۔ ہاں۔ جڑ دا کینسر اوہنوں ہویا۔ ایہنوں کھیڑا سددے سی۔ کھیڑا؟ آہ نرمے دے بوٹیاں نوں ہوندا سی، کھلوتا کھلوتا سک جانا۔ اوہدے جڑ چ کوئی کیڑا ہوندا سی۔ اوہ سددے وی ایہنوں کھیڑا پے گیا۔ کھیڑا پے گیا۔ ہاں۔ چلو بچو۔ آہ ڈومڑے دی مکھی نوں نا زندگی چ کدی ایہہ نہیں کریدا۔ لڑ جاندی؟ ایہنے پچھاں جا کے دسنا۔ دسنا ہوندا۔ ہاں، تے فیر ڈومڑا اڈ کے آ جاندا۔ آہ اسی موڑ مڑے آ نا، تے ایتھے کوئی ہے سی 2-2.5 لکھ مکھی اکٹھی ہوئی، کسے نے دسیا ہونا اوہنوں، انج کیتا ہونا۔ ہاں جی۔ آ جا۔ توں جائے گا ایتھے پہلاں کسی جی۔ تسی بس اتھوں میں بند کر کے جانا۔ اج تاں بند کر کے جانا۔ آ جاؤ۔ آ جاؤ۔ میں تو فیل کر دیتا ہے۔ آؤنا نہیں رانا صاحب اتے۔ آ لؤ۔ ایہہ 8 انچ دا پوڈا رکھیا وا ایہنوں۔ ایہنوں کہیا سی وی اوہ پچھوں شروع کرو۔ پوڑی فیل کرتی۔ اوہ رانا صاحب کہندے وی رانا صاحب نے پتہ کی کہیا؟ اپنا کھل دکھائیں جتھے اوہ نہیں اپنا نکر کھڈے دی، کہندا وی اس توں ریمپ لے گیا ہوراں نوں۔ رانا صاحب کہندے وی ہر شے نا میریاں لتاں دے حساب نال بنے۔ وی سانوں ایہہ پوڈا اینا کو ہن دکھائیں، ایہہ پوڈا یار وڈا پوڈا اے۔ یار اوہ وی صحیح نیں، رانا صاحب وی کسے حساب نال صحیح نیں۔ کہندے وی سٹیپ چھوٹا ہو جاندا۔ میں کہیا بکریاں والی دقت نہ ہوندی، پر بکریاں نوں تاں کوئی فرق نہیں پیندا۔ اونا کو تاں پنجا ہوندا اوہناں دا پیر۔ راجہ صاحب سڑک پار کر رہے نیں۔ اگے سڑک چوڑی بہتی۔ چوڑی بہتی۔ پار کرن نوں ٹائم لگدا۔ ایہدے مگر لگ گیا سارا ملک۔ اچھا، اک ہور آ، ایہہ ہن کہہ رہیا نا، 10 سال بعد نا ایہی سیڑھیاں ایہنوں پتا لگے گا ایہنے غلط بنائیاں۔ اودوں تائیں بھاویں اودوں تائیں بڈھا دو واری بنا لوے۔ جیہڑا نہیں، ڈھاہ ڈھاہ کے بنائی جاوے۔ آہ کھڈا جی مرغیاں واسطے۔ ایہہ جی اسیں سنیہا دیندے آں وی جیہڑا بندہ ایہنے ڈیرا ڈنڈا بنایا نا، مرغیاں ضرور رکھو۔ مرغیاں ضرور۔ مرغیاں، بکریاں، ایہہ غریبی کڈھ دیندیاں گھروں، جے صحیح ہو کے لگ جان۔ آہو، جے بیماری آ جائے تے فیر بندے نوں کڈھ دیندیاں۔ بندے نوں کڈھ دیندیاں۔ ہاں۔ سرویا صاحب، ہن سبزی کیہڑی لائی جے؟ کھیرے؟ ہاں جی، آؤ تہانوں دکھائیے۔ کھیرا جی ساڈا چل رہیا ہن ایس ٹائم۔ اچھا۔ صاحب، ایڈا وڈا جنگلا بنایا تے وچ کتا رکھیا ہویا۔ کیہڑی نسل دا اے تے کتھوں لیاندا جے کتا؟ ایہہ جی وڈا تے پنجرا تاں بنایا وی گانہہ کتے نے وڈا ہی ہونا۔ ایڈا وڈا تے نہیں ہو جانا بھاؤ، جیڈا وڈا۔ ایہہ ایڈا وڈا ہی ہوندا جی۔ آہ کتا؟ ہاں جی۔ اچھا جی۔ ہاں جی، ایہدا کردش کنگال ایہدا ناں۔ اچھا۔ تے 4 فٹ کنا قد ہوندا اے۔ کدھر گیا؟ 4 فٹ۔ کنا قد ہوندا اے؟ ایہہ کتا جیہڑا نا، بائٹ فورس اس کتے دی سب توں زیادہ وا۔ اچھا۔ جرمن شیفرڈ 350 آ نا جی، ایہہ 700 کچھ آ۔ 700 کچھ۔ ایہہ یعنی کہ جدوں پھڑ لیندا نا جباڑیاں توں، ہاں، ہاں۔ فیر ایہہ توڑ کے ہی چھڈدا وا۔ اچھا۔ رانا صاحب، ایہدیاں تعریفاں اسیں رات دے سندے، میں چنگا ہووے تاں اسیں کیہڑا رکھے نا، سانوں پتا۔ پر اسیں اپنے دیسی طریقے نال گل کرنی وی شکلوں کلا کنگال لگدا اے۔ ہاں، ایہدا منہ اس طرح دا نہیں، یعنی کہ کتے جیہڑا نا۔ ایہدی چال ڈھال، بہن کھلون توں مطلب ایہہ کیوں سرویا صاحب؟ پتا نہیں، ایہہ کمپنی دی وجہ توں ہو گیا۔ کمپنی دی وجہ توں یا رہن سہن دی وجہ توں ہو گیا۔ نہیں، ایہہ اصل دے وچ اجے ایہدا صحیح رخ نہیں دکھنا۔ تھوڑا وڈا ہوئے گا فیر۔ ہاں، تسیں صرف مہینہ کر لو اک ہور۔ اوہدے توں بعد تسیں دیکھیو وی ایہہ کی شے اے۔ ہلے تاں اوہدا روپ اصل آیا نہیں، ہجے تاں اوہ نیانا۔ ہجے تاں ددھ پیندا۔ ایہہ کردش کنگال راکھی واسطے چنگے ہوندے نیں؟ ایہہ جی سوکھی زبان چ تہانوں میں دسدا۔ ہاں۔ ایہہ خاص گدی۔ خاص گدی، اچھا۔ ہاں، ایڈا خاص گدی پاکستان چ ہے۔ اچھا۔ چلو۔ ایہہ بھیڈاں دی راکھی کردے، بھیڑیاں دے۔ ہاں۔ مطلب ترکش نسل دے وچوں اودھر کتے جیہڑے ہوندے نیں، بھیڑیاں۔ ہاں، پے جاندے بھیڑیے۔ بھیڑیے نوں پے جاندے نیں۔ کھیرے لگے جی؟ ہاں، کھیرے لگے جی۔ آ جاؤ، تہانوں دکھانے آں اک وار۔ آ جاؤ جی۔ ادھر وی ہوئی اے۔ ہاں۔ ایہہ کھیرے آ جی۔ رانا صاحب، کنڈے کنڈے ایہناں دے نا؟ ایہہ تھوڑا جیہا ہے، ساڈا پاکستانی بی آ۔ اچھا۔ تے ایہنوں کہہ لؤ تسیں تھوڑا جیہا وی دیسی آ۔ ایہہ دیسی۔ ایہہ زیادہ لوں کنڈے۔ پسند کیتا جاندا۔ کہندے نیں بڑی سینسیٹو فصل، ایہنوں دیہاڑی دی دل کرے تاں تن سپریاں وی کرنیاں پے جاندیاں نیں کئی واری۔ نہیں، نہیں، آہ سپریاں توں آہ دیکھو نا، اسیں اتے کپڑا لیڑا پایا جیہڑا، ایہہ پیسے ایہدے تے لگے، پر سپرے توں بچ گئے۔ ایہنوں سپرے نہیں کر رہے۔ ہاں، ایہہ کپڑا ایسا وی ایہدے وچوں بیماریاں نہیں آندیاں۔ اچھا۔ ہاں۔ ایہہ کنے اپنے لائے جی کھیرے، کنے کلے؟ کھیریاں دا اسیں لایا جی کلا ایتھے۔ اچھا، کلا اک۔ ہاں، تے کلا ہیگا کریلے۔ کریلے۔ تے باقی 10 کلے مرچاں، وچ کوئی شملہ، کوئی ہری مرچ، بتاؤ آ، ٹماٹر آ۔ ایتکی مرچ دی کاشت زیادہ نہیں تہاڈے علاقے چ ہو رہی؟ نہیں، اگے وی ہوندی۔ مینوں لگدا ایس واری زیادہ۔ نہیں، نہیں، ایہدا ورتارا بتھیرا۔ اچھا۔ ہاں، کیہڑی شے جیہڑی لون مرچ توں بغیر لون مرچ توں بغیر بندی اے، گل تاں ہے بالکل۔ مرچ دی کاشت ہر سال ودھ رہی اے ویسے۔ ودھ رہی اے۔ ودھنی چاہیدی آ، اک ایہدی لوڑ آ۔ تے جیہڑی اگلے دن تسیں گل کرن ڈئے سی، اوہ ویڈیو میں ویکھی تہاڈی۔ ہاں۔ کیاریاں بنا کے۔ ہاں۔ اوہ سبزی آرگینک لائی جے؟ دیسی بیج نیں اوہ؟ ہاں، دیسی۔ کوئی کھاد سپرے توں پاک ہون دے؟ سانوں جی ایتھے چولستان دے لاگے اک شہر آ مروٹ۔ ہاں۔ مروٹ دے وچوں سانوں بندے نے بی بھیجے دیسی۔ اوہدے وچ گوبھی سرھوں سی دیسی۔ کینوا سی۔ کنولا سی۔ ٹھیک اے۔ چیا سیڈ سی۔ تے ہن میرے ناں نہیں چیتے آ رہے، اوہنے 20 شیواں دے بی۔ مطلب تہانوں دیسی بی اوہنے بھیجے نیں۔ ہاں۔ تے اوہنوں تسیں کھاد سپرے کوئی چیز نئیں پاؤ گے؟ نئیں، نئیں۔ مطلب روڑی پاؤ گے؟ روڑی پائی آ۔ روڑی پائی تے پانی لاؤنا اوہدے نال اوہ۔ روڑی دیاں اسیں اوتھے 16 ٹرالیاں پائیاں۔ ٹھیک اے، ٹھیک۔ تے ہن اوتھے کھاد دی کی لوڑ اے؟ اوہ کھاد ای آ۔ اگے میں تے رانا صاحب وی ایہی گل کرن ڈئے سی کہ سانوں کسے طریقے نال آرگینک کھیتی والے پاسے آؤنا چاہیدا اے، آرگینک فارمنگ کرنی چاہیدی اے۔ کسان چلو اپنے آپ توں تاں شروع کرن نا۔ تسیں تے جی گلاں کرنیاں نا، تسیں تے رانا صاحب نے۔ ہاں جی۔ اسیں کرنا، اسیں کر کے دکھانا، ہتھیں کر کے۔ تے چلو ہن تسیں کردے پئے او، ویکھ لاں گے، جے تہاڈا کامیاب اے تے انشاءاللہ اسیں وی شروع کر دیاں گے۔ میرے کول جی سب توں وڈی اوکڑ تاں سانوں ایہہ آؤندی نا کہ سانوں اج کل دیسی بی نئیں کتوں پرووائیڈ لبھ نئیں لبھدا جی، جتھوں اسیں ایداں نئیں نا لبھدا، جداں رانا صاحب توں تسیں لبھدے۔ اچھا۔ میں 4000 سال پرانا کنک دا بی لبھیا۔ 4000 سال پرانا بی؟ بی، 10 کلو مینوں لبھیا۔ اوہ ہڑپے چوں لیاندا جا کے، ہڑپا سویلائزیشن چ؟ میں تہانوں دانا دکھانا، تسیں آپے کہو گے وی ایہہ نئیں دیکھیا دا۔ فٹبال ورگا دانا۔ اچھا۔ نکا دانا۔ مینوں 10 کلو لبھیا سی۔ تے اللہ دا شکر آ، اج اسیں رحمے شاہ دے وچ 50 گھراں نوں اوہ ونڈا تا دیسی۔ اوہ اک دانا ای بہت ہونا اوندا، اوہنوں پیہ کے سٹا دے دیو۔ نئیں، نئیں، 5 5، 10 10 سیر دتا ساریاں نوں۔ نئیں جی، فٹبال جڈا جی دانا اک اے۔ فٹبال ورگا۔ فٹبال ورگا گول، اچھا، میں فٹ جڈا اودوں جڈا۔ نئیں، نئیں، گول۔ اوکے۔ ہاں۔ تے اوہ جیہڑے بندے نے بی گھلے سی نا، اوہ زاہد روفی صاحب اوہناں دا نام آ۔ اسیں کیمرے دے راہیں اوہناں دا اسیں شکر گزار آں وی اوہناں نے دیسی بی the تحفہ سانوں بھیجیا۔ ماشاءاللہ۔ سانوں ہمت کرنی پینی آ جے دیسی بیاں دا کرنا۔ جیہدے کول جیہڑی شے دا بی آ، اوہ ونڈے۔ اوہ ونڈے۔ مل مار کے نہ بیٹھے۔ میں تہانوں اک گل دسدا، ساڈے پنڈ نا مکی دیسی دا بی اک بندے کول۔ لے اوہ کسے نوں گانہہ بی نئیں دے رہیا۔ اپنی ویچدا اوہ 8000 نوں۔ 6000 نوں وکی، 6000 نوں ویچدا۔ پر بی نئیں دیندا۔ گانہہ بی نئیں دیندا۔ ایہہ تے یار چلو ایہہ ماڑی گل آ۔ میں 5000 نوں دے دوں گا اگلی واری۔ نئیں، اوہ جیہڑی دیسی اوہ آ۔ اوہ ایسی دیسی آ وی کلا لگا ہووے نا، تے اوہدی جدوں چھلی آنی اے، اوہدی چھلی دے اتوں پردیاں سنے طوطے آ کے چھلیاں کھا جاندے۔ اوہ اصل دیسی اے۔ اصل دیسی۔ جیہنوں چڑیاں طوطے کھان گے نا، نشانی اے وی اوہ دیسی۔ جیہڑی ہائی بریڈ آ نا، ہاں، ہاں۔ اوہنوں چڑیاں طوطے نئیں کھاندے۔ نیڑے نئیں آؤندے۔ اچھا، گل تاں میں کردا سی وی جیہڑے دیسی بی میرے کول جیہڑی شے، اوہ میں تینوں دواں، جیہڑی تیرے کول آ، اوہ توں مینوں دے، وٹائیے۔ کسے سرکار دی لوڑ نئیں، کسے دی لوڑ نئیں۔ بندیاں کول بی ہیگے آ، ہیگے آ۔ بندے گانہہ دیندے نئیں۔ جی۔ ہن میں تینوں دسدا، ایتھے کسے منڈے نوں سد لا، دیسی سرھوں دی مینوں نشانی دسے، پچھان دسے۔ ایتھے دیسی سرھوں پتہ کیہنوں سمجھدے آ؟ ایتھے رانا صاحب نوں پچھ لو ہن بلا کے، ایہناں نے کہنا جی گوبھی سرھوں۔ گوبھی سرھوں۔ رانا صاحب، گوبھی سرھوں دیسی نئیں ہے۔ ہاں۔ دیسی سرھوں ہور آ۔ مینوں تسیں کوئی بندہ بوٹا پٹ کے لیا کے دکھاوے وی آہ دیسی سرھوں۔ میں دکھا سکدا۔ میں 1000 روپیہ میں دوں گا۔ ہاں، آ لو جی، 1000 روپیہ دیو جی۔ 1000 روپیہ ہو گیا جی، دیسی۔ میں نشانی، لو جی، میں نشانی دسن لگا۔ جے ایہہ غلط کہہ دیوے، تسیں وی سن رہے تے کیمرہ وی چلدا پیا۔ ٹھیک اے۔ دیسی سرھوں دا جیہڑا پتا نا، اوہ لال رنگ دا ہوؤ گا۔ اصلی جیہڑی دیسی سرھوں۔ ہاں جی۔ لال رنگ دا؟ وی لال لالی مارو گی اوہدے چوں، جمدے چوں، جدوں چھوٹا چھوٹا ہوؤ گا نا، اوہ لالی ٹائپ ہوؤ گا، جیویں لالی ماردی ہووے۔ ایہہ ساریاں چ لالی نئیں ہوندی۔ سوال ای پیدا نئیں۔ پکی نشانی نئیں۔ اسیں ویکھیا ای نئیں ہن تک، لالگی والا پتا نئیں ویکھیا۔ آ جا، ہنے دکھا دیندے۔ رانا صاحب، آؤ سامنے۔ ساڈے جمن توں کہ ساڈے بچپن دے وچ کسے بیجی ہووے۔ میرے کھڑے۔ اوہ میں تینوں ایتھے دکھا داں، رائے دے وچ وی لالی آ، اوہ ایہہ نشانی نئیں ہے، ایہہ پوری گل نئیں ہے۔ ادھی گل چ لوکاں نوں پھسایا نہ کرو۔ اچھا، توں کل دے دس وی جیہڑی میرے کول 1 کلا مکی آ وی اوہ دیسی آ کہ ہائی بریڈ؟ دیسی اے۔ اچھا، دسو اوہدی نشانی کی اے؟ دیسی کی نیلم وی لائی؟ نیلم دیسی آ؟ ہاں۔ یار، کیسے بندے آ؟ نیلم تاں بازاری بی آ۔ او یار، بازار دی۔ ایس دیسی کہہ کے نا اک بنائی بی بنایا سائنسداناں نے۔ اوہنوں دیسی کہہ کے بنایا۔ ویچی جاندے۔ اوہدا ناں نیلم رکھیا، ایہہ لوکاں نوں اوہ دیسی کہہ رہے آ۔ ہاں۔ او کملے بندے، اوہ نیلم دیسی نئیں ہے۔ دیسی دیسی اے صرف، اوہ نیلم نئیں ہے۔ آپس چ کنڈی وسا یار، ایہہ دھپ زیادہ لگدی اے۔ اصل چ میں آں کیمرے تے۔ ہاں، رولا ایہہ بنیا کھڑا۔ ایدھر منڈے نوں پھڑا دے، توں آیا سامنے۔ چھوٹا دانا وا۔ لو جی، آہ پھڑیں وی چھوٹے۔ لو جی، گل ایہہ آ، ایہہ مینوں نا رایا دا وی آ جاوے، لال رنگ دا سرھوں دے پتے دکھاوے، نئیں تے میں دیسی گڈے، میں لال پتے دکھاں۔ توں کہہ رہیا میں دیکھیا ای کوئی نئیں۔ توں کجھ نئیں دیکھیا؟ نئیں، لال رنگ دی سرھوں یا لال پتیاں والی میں نئیں دیکھی، میں جھوٹ بولاں تہانوں۔ ہاں۔ آپاں ایداں دی ہری دیکھی، جیویں دی ہری ہوؤ گی، جدوں جمو گی نا، ہلے ایڈی ایڈی ہوؤ گی۔ اوہدے پتے، کنیاریاں جیہڑیاں نا، اوہ تہانوں لالی جیہی اوہدے چ نظر آؤ گی، گلابی گلابی۔ آہ دکھاؤ تسیں، کتھے جی رہیا گلابی؟ نئیں، میں نئیں اس طرح دکھانا۔ ہاں۔ شاباش۔ بندے سد کے وکھاؤنا اوہنے۔ کمال۔ میں راضی ہاں تیرے تے۔ ہاں۔ تینوں رایا دکھا دیواں، ہیں، دیسی۔ توں گانہہ جا کے دس دیویں بئی سروئے کول رائے دا بی اے دیسی۔ دیسی سروں بی آ۔ ایہہ کہندا ونڈیا کرو۔ آپ دکھا نہیں رہیا یار۔ میں دسن لگا۔ میرے کول بی آیا جی دیسی سروں دا بئی اک مٹھی۔ ٹھیک آ، آیا بئی تیرے علاقے کھوڈے والے توں کسے بندے نے تحفہ بھیجیا، میں اوہ لایا، میں ہجے اوہ تھاں نہیں دکھا سکدا۔ لوکی ساگ والے لے جان گے۔ آہ منڈا بہت جی، میں نا جی، میرے ایہہ منڈا بہت سیانا۔ توں آہ ویڈیو لانی آ نا، میں ایہدے وچ تینوں، میرے کول کھڑا، میں تینوں اوہدی نا جی ویڈیو بنا کے اوہ ایتھے آ، ایس جگہ تے جتھے میں کہہ رہیا، لالگی والی گل ہیگی آ، پر ایہہ شرط نہیں ہے۔ توں کملا تاں نہیں ہو گیا؟ یار، نہ دانے دی پچھان آ، فیر جمے ہوئے دی پچھان ہونی آ نا۔ نہیں، بوٹے دی پچھان آ۔ تے بوٹے دی گل کر رہیا۔ میں وی بوٹے دی گل کر رہیا، میں کیہڑا کہہ رہیا دانا والا۔ چلو یار، پتہ لگ جائے گا، تھلے کمنٹاں والے آپے دس دینا۔ دس دینا۔ آہ سارے اپنے سائنسدان بیٹھے نیں ایتھے۔ لالگی ہے گل جیہڑی کر، پر اوہ ایداں نہیں ہے بئی اوہ لالگی آ تے سمجھو دیسی ہے۔ پکی نشانی نہیں۔ ہاں، میں ایہہ گل ہن ویکھو، میرے پنڈ دے وچ سروں ہے اپنا لگی آ، منڈے نوں وی پتہ۔ جیویں تسی لال دسن ڈئے نا، حقی گل اے، اوہ پیور ہی انج جیویں کسے لالی شاہ، لال دا کھیت ہوندا، لال تے پرپل کہہ لا۔ پرپل۔ پرپل کہہ لا۔ ہاں۔ ٹھیک ہے، اوہ میرے پنڈ ہیگی۔ تے فیر توں کہنا، فیر میں دیکھی نہیں۔ میں تاں اوہ جو تہاڈے نال لگا ہویا ساں، اوہ ساڈے بیجی ہیگی، مینوں پتہ ہوندی۔ ہاں جی۔ نشانی دا وی پتہ ہے، اوہ پرپل ٹائپ تھوڑا رنگ ہوندا۔ دیسی دی اوہ پچھان ہیگی اے۔ ہاں۔ لیکن آپاں ایہہ، میرا ایہہ وی نہیں کہہ سکدے کہ اوہ اتھینٹک چیز اے۔ اتھینٹک چیز اے۔ پیلا رایا، پیلا رایا، جیہنوں بگا کہندے چٹا۔ تینوں میں اوہدے پتے لال دکھا۔ اوہ بیماری ہو گئی ہونی اوہنوں۔ نہیں یار۔ فنگس پے گئی تے توں جیہڑی نشانی دس رہیا، توں لوکاں نوں گمراہ کر رہیا۔ نہیں سرویا، دیسی دی نشانی ہے، ایہی ہے۔ ایہی ہے۔ ایہہ پرپل ہی، جامنی کلر ٹائپ اوہدے پتے نیں، ہیگے نیں۔ تے چوڑا پتہ ہووے، بالکل اوہ صحیح کہندا پیا۔ ٹھیک ہے۔ تیری گل وی صحیح ہے۔ میں تاں گل دسی کوئی نہیں اجے۔ دسی نا اندر۔ توں کہنا کہ نہیں نشانی۔ تے میں کہیا ہاں ٹھیک ہے، نہیں نشانی۔ میں نشانی ہیگی آ اصل دیسی۔ ایہہ اوہ نہیں دسی۔ میں نہیں دسنی۔ نہیں، لوکاں نوں پتہ، میں تاں نہیں دسنی بئی میری اوہ کیاری جاندی لگنی۔ آئی سمجھ؟ میں اوہ بی پکانا، میں بی پکا کے، میری عادت آ، میں بی ویچدا۔ نہیں، ونڈیا تاں ہیگا ایہنے بی، اس گل دے اسیں گواہ آں۔ ایہدے کول اوہ کونی جی فٹ بال رنگے دانے والی، فٹ بال ورگے دانے۔ اوہدا ناں کی اے کنک دے بیج دا جیہڑا تہاڈے کول فٹ بال؟ دیسی۔ دیسی آ۔ نہیں، کچھ تاں ہوئے گا نا، چچر یا کچھ اس طرح۔ اوہدا اینا کو سٹا جی بس۔ گھونی۔ گھونی کنک۔ گھونی کنک۔ گول۔ اوہدا قد وی چھوٹا ہوندا۔ ہاں جی۔ توڑی اینی نہیں بندی بئی جنی توڑی اونے دانے۔ اوہی بیج دی گل کرن ڈئے نا۔ قد ایڈا نکا نہیں سی۔ مطلب اوہدا قد باہلا، اج کل کنکاں ایتھے ایتھے آن ڈئیاں نیں، 7 فٹ نیں۔ اوہدا قد چوکھا چوکھا ہیگا، ایڈا ہوئے گا۔ تے اوہدی توڑی وی، اوہ فلاپ وی ساڈے ایتھے پتہ کیوں ہویا سی؟ ہر بندہ پشو رکھدا سی، اوہدی توڑی ایڈی نہیں سی بندی، دانا جھاڑ چنگا سی اوہدا۔ نہیں، ایہدے کول تاں توڑی واہوا سی۔ تے اوہ لوکاں نے فیر تاں چھڈ چھڈی سی بئی تے قد نہیں، ماڑ نہیں ہوندا، توڑی نہیں بندی تے کی کرنا ہوندا سی۔ اوہ گھر کھان نوں تاں بئی اوہ۔ گھر کھان نوں ودھیا۔ پر ایہنے گڈائی اے بھائی۔ تے مینوں وی دے یار، آیا تاں۔ ایہہ دو، اک گوبھی جیہڑی آ، دوا کنک جیہڑی آ، گھر کھان نوں رکھو، ایہہ دیسی۔ اچھا خالد، توں کہندا ایہنے کنک ونڈی، بیج ونڈیا وا۔ ہاں۔ ایہہ کنے کو بندیاں نوں ونڈیا وا ایہنے بیج؟ ایہنے میں دو چار بندیاں نوں تاں مینوں پتہ جی، رانا نعمان اکرم ہو گیا، جاہد ہو گیا، ہور دو تن بندے۔ 50 گھراں دے میں دکھانا۔ میں تاں ایہنوں اک بندے دا، اوہنے، میں کہیا سیالکوٹوں بندہ کہہ رہیا کلو ہی مینوں دے دیو بیج، ایہہ کہندا ہے ہی کوئی نہیں۔ نہیں، میرے تک نہیں پہنچیا سی۔ نہیں جی، میں تینوں آ ایتھے بیٹھے، ہن اگے توں تیرے نال گل کریے، ریکارڈ کریا کریے۔ نہیں نہیں نہیں، مینوں نہیں، میں تاں جس بندے نے وی کہیا، کہیا وی اوہ بندہ میں چاہے کسے نوں کلو دیاں، میں حصہ ضرور ونڈیا۔ گوبھی سروں دا تیل کڈھاؤ ڈنگراں واسطے۔ رائے دا یا کسے ہور شے دا ڈنگراں نوں تیل نہ دیو۔ گوبھی سروں دا تیل ہووے۔ بالکل۔ ہاں۔ بندے رائے دا لگ گئے تیل دین۔ بندے رائے دا کھاندے وی رائے۔ چلیے ہن۔ ہاں، چلو۔ کنولا وی نہیں دینا۔ کر چھڈدا۔